الحمد لله الذي خلق الإنسان والصلاة والسلام على محمد صاحب القرآن وعلى آله وأصحابه أصحاب الجنان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم حاميم والكتاب المبين إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين فيها يفرق كل أمر حكيم أمرا من عندنا إنا كنا مرسلين رحمة من ربك إنه هو السميع العليم صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے الصلاة والسلام عليك يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين گرامی منزلت عوام اہل سنت حاضرین و ناظرین و سامعین ذوی الاکرام والاحتشام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج شعبان المعظم دی 14 تاریخ ہے اور اج جمعۃ المبارک دا دن گزرن تو بعد جڑی رات آ رہی ہے شعبان المعظم دی 15ویں شب براعت کہلاندی ہے۔ عام طور تے مسلمان اس رات نو خاص رات سمجھ دینے ایدے اللہ پاک جل شانہ دی بارگاہ وچ فریاداں رکھیاں جاندیاں نے، مراداں رکھیاں جاندیاں نے، التجاواں کیتیاں جاندیاں نے، دعاواں کیتیاں جاندیاں نے۔ کاری صاحب تھوڑی جی آواز کھول دیو۔ رل کے اجتماعی دعاواں ہوندیاں نے، محفلاں، ذکر، اذکار، حضور دی ثناخانی۔ تے کچھ حضرات کہندے نے جتنیاں چیزاں نے ساریاں چیزاں سنی بریلوی لوگاں نے کولوں بنائیاں نے۔ میں اج دی تقریر وچ قرآن اور حدیث دے مطابق اور بزرگان ملت اسلامیہ دی آکھیاں ہوئیاں گلاں انہاں دے اقوال ارشادات فرمودات دی روشنی اے دسنا ہے کہ شب براعت اج دے مسلماناں نے کولوں بنائی ہے یا قرآن و حدیث نے عطا فرمائی ہے۔ فرقہ واریت نو بالائے طاق رکھ کے آپ احباب نے فیصلہ کرنے شعبان المعظم
معظم اے مہینہ جدوں آوندا سی تے نبی پاک علیہ الصلوۃ والسلام باقی مہینیاں تو ہٹ کے دے وچ عبادات دا اہتمام کردے سن۔ اے میرے ہاتھ وچ کتاب قبلہ سنن النسائی شریف صحاح ستہ وچ شمار ہون والی کتاب امام احمد بن شعیب النسائی علیہ الرحمہ دا شاہکار یہ کتاب دار السلام الریاض عرب شریف تو ایک جلد چھپی ہوئی ہے۔ یہ صفحہ نمبر 325 اتے حدیث مبارکہ نمبر 2359 موجود ہے، جڑی پڑھ کے سناون لگا تے سینہ مدینہ بناون لگا۔ حضرات گرامی توجہ تے پیار نال فرمانے مصطفیٰ عمل مصطفیٰ زماتاں وچ محفوظ کرنا، محظوظ ہون تو بغیر اٹھ کے نہ جانا۔ ان اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ قال قلت یا رسول اللہ علیک الصلاۃ والسلام لم ارک تصوم شہرا من الشہور ما تصوم من شعبان فقال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم ذلك شہر یغفل الناس عنہ بین رجب ورمضان وهو شہر ترفع فيه الأعمال إلى رب العالمين فأحب أن يرفع عملي وأنا صائم أو كما اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ صحابی رسول اور صحابی رسول دے شہزادے نے حضور جانے کائنات علیہ السلام دی دست بوسی تو بعد ایک دہاڑے سوال کیتا، آقا جی لم ارک تصوم شہرا من الشہور ما تصوم من شعبان، آقا رمضان المبارک دے روزے تے اللہ نے ساڑھے توڑے تے فرض کیتے نے اودے تے روزے رکھنے پینے نے، لیکن میں توانو رمضان شریف تو بعد سارے مہینیاں وچوں اتنے کسے مہینے وچ روزے رکھ دیاں نہیں تکیا جتنے روزے توانو شعبان المعظم دے دنہ وچ رکھ دیاں ویکھے آئے۔ آقا جی میں پوچھ سکنا ماں وجہ کی یہ مہینے تے سارے اللہ دے بنائے ہوئے نے، محرم بھی اللہ دا، سفر بھی اللہ دا، ربیع الاول بھی اللہ دا، ربیع الثانی بھی اللہ دا، جمادی الاولی بھی اللہ دا، جمادی الاخری بھی اللہ دا، رجب بھی اللہ دا، شعبان بھی اللہ دا، کریم رمضان بھی اللہ دا، شوال بھی اللہ دا، ذوالقعدہ بھی اللہ دا، ذوالحجہ بھی اللہ دا۔ سونیاں سارے مہینے جو اللہ نے بنائے نے، پھر اس مہینے شعبان المعظم دے اندر زیادہ کثرت دے نال روزے رکھن دا سبب کیے، آقا کریم دے چہرے تے مسکراہٹاں آ گئیاں، فرمایا سن ساڈا جواب، ذالک شہر یغفل الناس عنہ بین رجب ورمضان۔ پیارے صاحب زادے میرے صحابی زادے، اے جڑی تو گل پوچھئے نا دا پہلا جواب سماعت کر لے۔ اس مہینے دیاں عظمتاں تو شانہ تو لوگ غفلت دا شکار نے، ایو مہینے جدے ایک پاسے رجب آندہ ہے، ایک پاسے رمضان شریف آندہ ہے۔ مطلب کیے میں قربان جاواں، میں اس گل نو انج ایکسپلین کرانگا۔ اے ماہ شعبان دیاں عزتاں وچوں ایک عزت ہے، ایک پاسے رجب آندہ ہے، ایک پاسے رمضان آندہ ہے۔ رجب اوے جدے وچ اللہ دا حبیب اللہ دا پراؤنا بنیا، رمضان شریف ہوے جدے وچ حبیب خدا دے گناہگار امتی اللہ دے پراؤنے بن دے نے۔
آمینہ دے لال دے قدم چوم کے صحابی پوچھن لگا آقا جی میرے سوال دا جواب تسی عنایت نہیں فرمایا اس مہینے دی عظمت تسی بیان کر دیتی لیکن میرا کویسچن تیزی حضور تانو اس مہینے وچ روزے رکھ دیاں کسرت دے نال ویکھناواں کیوں رکھ دے حضور نے فرمایا ہوا شہر ترفع فیہ الاعمال الى رب العالمین یو مہینے جدے وچ اللہ دی بارگاہ جلالت دے اندر او دے بندیاں دے عمل پیش کیتے جاندے نے فَأُحِبُّ أَن يُرْفَعَ عَمَلِي وَأَنَا صَائِمٌ تے منو اے محبوب ہے منو پسند ہے جدو میرے عمل اللہ دے دربار وچ پیش کیتے جان آمینہ دا لال روزے دی حالت جو ہوئے منو چنگا لگ دے میرے اعمال اللہ دے ہاں پیش کیتے جان تے میں روزے دی کنڈیشن وچ ہوواں قبلہ اورل کے حضور تے درود و سلام پڑھیے کیونکہ ہو سکتا ہے رمضان المبارک آن والا ہے شعبان المعظم جاری ہے شعبان المعظم دا نصف وقت آ گیا صدقے جاواں اس مہینے دی اندر اعمال بندگان نو دربار خدا بند رحمان اچ پیش کیتا جان لے این ممکن ہے بیٹے اسی لمحے اللہ دے نوری فرشتے اللہ دے دربار اچ ساڑے عمل پیش کریں ادھروں ساڑے عمل اللہ دی بارگاہ چ پیش کیتے جان ادھروں ساڑے ہونٹاں تے مصطفیٰ دا درود و سلام ہوئے اونچی آواز سے آؤ مل کے گنگناؤ صلی اللہ نبینا صلی اللہ اچھا چلو اگر ناراض نہ ہو تے طرز بدل لیے وہی طرز جس طرز میں اکثر پڑھتا ہوں نا میرے نبی کی ذات پر درود ہو میرے نبی کی ذات پر درود ہو صلی اللہ نبینا صلی اللہ میرے نبی کی ذات پر درود ہو سلام ہو درود ہو سلام ہو جان کائنات پر درود ہو کبو نا یار صلی اللہ صلی اللہ شب برات آن والی ہے تے اپنی آواز بیخ لو صلی اللہ امتی کے غم میں ہی رو کہ جو گزار امتی کے غم میں ہی رو کہ جو گزار رو کہ جو گزار دی ایک رات پر درود ہو صلی اللہ صلی اللہ محمد صلی اللہ صلی اللہ محمد پڑھئے نا درود ہو درود ہو چاند توڑنا تیرا خلق موڑنا تیرا خلق موڑنا
تیرا سارے معجزات پہ درود اہل حدیث حضرات کہندے نے سنیاں بریلویاں نے شب براعت کولوں کڑ لئی قبلہ اے میں قرآن و سنت سامنے رکھ کے بیٹھا میں اللہ دے قرآن وچوں شب براعت پڑھ کے سناون لگا گلاں کولوں نہیں ہون گیاں قرآن و حدیث وچوں اللہ پاک دا پاک کلام صدقے جاواں 25واں پارہ سورۃ الدخان دیاں پہلیاں 6 آیتاں بسم اللہ الرحمن الرحیم حامیم والکتاب المبین انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم امرا من عندنا انا کنا مرسلین رحمتا من ربک انہ هو السمیع العلیم ترجمہ سماعت کریو اللہ فرماندہ ہے حامیم ہا اور میم انہاں دا معنی کوئی بھی نہیں جاندہ اے میرے ہاتھ ہچ کتاب تفسیر البغوی جنہوں معالم التنزیل کیا جاندہ ہے ادارہ تالیفات اشرفیہ ملتان تو 4 جلداں وچ چھپی ہوئی ہے کتاب جلد نمبر 4 پیج نمبر 90 ہوتے لکھیا ہوئی ہے ان عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما قال حامیم اسم اللہ العظم او کما قال ابن عباس فرمان دینے حامیم جیڑا ہے نا اے اللہ دا اسم اعظم ہے اور اسی کتاب اسی جگہ تے لکھیا ہوئی ہے کہ حضرت عطا خراسانی علیہ الرحمہ وہ فرمان دینے کہ اے جیڑا حامیم ہے نا اے اصل وچ اے حروف مقطعات قطع قطع کر کے پڑھے جان والے حروف نے ہا وکھرا میم وکھرا وہ کہندے نے در اصل اے خداوند عظیم دے صفاتی اسماء گرامی دے افتتاح اور ابتداء دے حروف نے نہیں سمجھے تھے سمجھو ایک حرف ہا ایک میم ہا تو اللہ پاک دا نام حمید شروع ہوندہ ہے حکیم شروع ہوندہ ہے اور میم تو اللہ پاک دا نام منان شروع ہوندہ ہے مجید شروع ہوندہ ہے لہذا لیکن اے صرف اندازے نے قبلہ اپنے علم دی بنیاد تے صرف کیس کیتا گیا ہے ورنہ جمہور مسلمانہ دا اے عقیدہ ہے جڑے حروف مقطعات نے انہاں دے بارے کوئی تیسرا جاندہ ہی نہیں جبریل تک بے خبر نے اس چیز دا علم یا اللہ کو لے یا اللہ دے دیتے ہوئے علم دے نال اللہ دے پیارے حبیب آمینہ دے لال کو لے قبلہ توجہ کرنا اگلا جملہ قرآن پاک جو پڑھن لگا والکتاب المبین واو قسمیہ ہیں الکتاب المبین مطبوع اور تابع موصوف اور صفت اللہ فرماندے روشن کتاب دی قسم ہے نہیں سمجھے قادری صاحب تے انج سمجھو قرآن پہ جنالا رب پہ کہندہ ہے سانو قرآن دی قسم ہے قرآن پاک پہ جن والا خداوند رحمان ارشاد فرما رہے ہیں سانو قرآن دی قسم ہے گل کی ہے کہ جواب قسم کی انا انزلناہ فی لیلۃ مبارکہ بے شک اسی قرآن نو نازل کیتا اس لیلہ مبارکہ یعنی برکتاں والی شب اندر انا کننا منذرین بے شک اسی ڈران والے ہیں اور یہ جڑی رات ہے نا فیہا یفرق کل امر حکیم ادھیچ ہر حکمت والا کام تقسیم کر دیتا جاندے قول فیصل دی حیثیت نل پیش کر دیتا جاندے فیصلے طے کر دیتے جاندے نے اللہ فرماندے امرم من عندنا ساڑھے ہاں ساڑھی طرف دا فیصلہ ساڑھی طرف دے احکام حکم انا کننا مرسلین بے شک بھیجن والے اسیاں رحمتا من ربک مفعول لہو محبوبات تیرے رب دی رحمت انہو هو السمیع العلیم
العلیم بے شک او سماعت کرن والا بھی ہے ویکھن والا بھی ہے علم والا بھی ہے قبلہ تے تسی 6 آیتاں دا ترجمہ سماعت کر لیا ہن ساڈا دعویٰ اے وے کہ ایدے وچ بھی قرآن نازل ہویا شب قدر وچ بھی قرآن نازل ہویا قرآن دے 2 قسم دے نزول نے ایک نزول تقدیری ایک نزول حقیقی یعنی فرشتیاں نے شب براعت وچ اللہ پاک دے حکم ذی شان دے مطابق لوح محفوظ تو آسمان اول تے قرآن مجید نقل کر لیا انہوں اسی کہنے ہیں نزول تقدیری یہ ہویا شب قدر شب براعت دے اندر ہن تسی کہو گے اہل حدیث تے کہندے نے کہ ان آیتاں دا تعلق ٹی وی تے بندے سن کے بچے دستے نے کہندے نے ایک لڑکی اسکالر آندی ہے ٹیلی ویژن تے وہ اسکالر کڑی کہندی ہے کہ بھئی مولویاں نے گلاں کولوں بنا لیاں نے ان آیتاں دا سورہ دخان دیاں افتتاحی ابتدائی آیتاں دا قطعی طور تے کوئی تعلق نہیں شب براعت دے نال قبلہ میرے ہاتھ وچ کتاب ہے ساڈی نہیں اہل حدیثاں دی کتاب ہے کوئی گل نہیں نہ بولو سبحان اللہ نہ بولو اللہ ویکھدا ہی جے اے 5 جلداں دی کتاب جے دار الوفا المنصورہ دا چھاپا جے قاری صاحب نے آواز پتہ نہیں صحیح کرنی ہے کہ نہیں کرنی لیکن تقریر انشاءاللہ آج مزہ دے جائے گی آواز مزہ دے وے یا نہ دے وے دار الوفا منصورہ دا چھاپا کتاب دا نام فتح القدیر لکھن والے محمد بن علی بن محمد الشوکانی اہل حدیث جنہاں نوں اہل حدیث حضرات تفسیر دے علم وچ بڑا مقام دیندے نے قاضی شوکانی صاحب دی کتاب قبلہ کتاب وعلیکم السلام میرے ہاتھے چے 5 جلداں دی کتاب ہے جلد نمبر 4 میں قربان جاواں صفحہ نمبر 744 تے پتہ کی لکھیا ہویا ہے بابا شوکانی نے کہندے نے اللیلۃ المبارکۃ ہونا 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 لیلۃ النصف من شعبان ایک قول اے بھی ہے کہ جڑی لیلہ مبارکہ جدے وچ اللہ نے قرآن دے نزول دی گل کیتی ہے نا اے شعبان شریف دی 15ویں رات یعنی شب برات ہے جڑے بندے ذوق نال بیٹھے ہو سبحان اللہ بول اسی کتاب دے صفحہ نمبر 747 تے پتہ کی لکھیا ہویا ہے لکھ دینے نبی پاک علیہ السلام دا ارشاد گرامی ہے جناب ابو ہریرہ تو روایت سرکار نے فرمایا تقطع الاجال من شعبان الى شعبان کہ موت دے فیصلے ایک شعبان تو لگ کے دوسرے شعبان تک جنہ بندیاں نے مرنا ہوندہ ہے نا وہ طے کر دیتے جاندے نے یعنی شب براعت دی شان بیان کر دیا حدیث پاک نقل کر دینے کہندے نے حتی ایتھو تک کہ ان الرجل لینکیہ ویولد لہو ایک بندہ شادی بھی کر رہا ہوندہ ہے اللہ انہوں تیاں پتر بھی عطا کر دیندہ ہے لیکن قد خرج اسمہ فی الموتا او دا نام مردیاں وچ لکھ دیتا گیا ہوندہ ہے میرا سوال انتہائی معصومانہ ہے فرقہ واریت پھیلان والے بندیاں تے لعنت بھیج کے کہہ رہے ہیں ساڈے تے اعتراض ہے قبلہ اپنی صفائی وچ بولنا قرآن دستا ہے نبیان دا طریقہ ہے نبیان دی سنت ہے اپنی صفائی وچ بول رہے ہیں اہل حدیث حضرات کہندے نے سنیاں بریلویاں نے شب براعت کولوں بنا لئی ہے انہاں 6 آیتاں دا تعلق قطعی طور تے شعبان دی 15ویں شب نال نہیں پھر میں سوال کرن لگا قبلہ جے انہاں 6 آیتاں دا تعلق شعبان دی 15ویں رات نال نہیں اہل حدیثاں دا عالم قاضی شوکانی لیلہ مبارکہ تو مراد حضرت اکرمہ دا سٹیٹمنٹ کہ اس تو مراد شعبان دی 15ویں رات کیوں نقل کر رہے ہیں اور اگر ایدہ تعلق شعبان دی 15ویں رات نل نہیں شعبان دی شان وچ بیان کیتی ہوئی حدیث مصطفیٰ نہ آیتاں دے تھلے کیوں پہ لکھ دے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اور
قبلہ بندے کہندے نے اے سنیاں بریلویاں نے دا نام ہی کولوں ہی رکھ لیا ہے شب براعت، حالانکہ نہ قرآن چ ملدا ہے نہ حدیث ملدا ہے۔ قبلہ میرے ہاتھ وچ کتاب تفسیر الکشاف 6 صدی ہجری دا علامہ زمخشری ایک بہت بڑی شخصیت، ساڈے نال لاکھ اختلاف صحیح لیکن گل پیش کرن لگا۔ قاری صاحب تھوڑی جی آواز سیٹ کر دیو تے مدینہ مدینہ نام ہی کرو تے آپاں تانوں کیڑا کچھ کہہ سکدے ہیں۔ قبلہ اے میرے کول جلد نمبر 4 دی تفسیر الکشاف دی صفحہ نمبر 262 تے لکھیا ہویا ہے کہ اے جڑیاں قرآن مجید دیاں آیتاں نے نا، ایک قول اے بھی ہے کہ ان آیتاں تو مراد شب براعت یعنی شعبان المعظم دی 15ویں رات ہے۔ کہندے نے اے دے اس رات دے 4 نام نے، ایک دا نام ہے اللیلۃ المبارکہ، دوجا دا نام ہے لیلۃ البراءہ یعنی شب براعت، تیسرا دا نام ہے لیلۃ السق، سق تو مراد رجسٹر، اعمال نامہ، دستاویز، ریٹن کوئی قوائف کوئی ڈاکومنٹس، صدقے جامع چوتھا نام کہنے لیلۃ الرحمہ، لیلہ رحمہ شب رحمت بھی اے دا ہی نام ہے۔ وہ 6ویں صدی ہجری دا علامہ لکھ رہا ہے اس رات نو شب برات کیا جاندہ ہے، تو کہنے سنیاں بریلویاں نے نام رکھ لیا تاجدار ختم نبوت۔ قبلہ توجہ تے انہماک نل سماعت کرنا، اپنی صفائی وچ اگلیاں گلاں پیش کرن لگا۔ تسی کہندے ہو جی ایک کولوں بنا لے گئی شب براعت دا وجود ہی کوئی نہیں قرآن و حدیث وچ۔ قبلہ اے میرے ہاتھ وچ جامع ترمذی جے، جامع ترمذی جے، کوئی بچہ کوئی نوجوان چیک کرنا چاہے ہمت کرے اٹھ کے آ جائے میرے کول۔ قبلہ اے دے اندر کتاب الصوم جے پورا باب بنے آئے، امام ترمذی نے باب دا نام رکھیا باب ما جاء فی لیلۃ النصف من شعبان، او حدیثاں او کچھ جڑا شعبان دی نصف رات یعنی شعبان دی اد چ جڑی رات آندی ہے 15ویں رات دی شان وچ جڑیاں حدیثاں نازل ہوئیاں نے۔ امام ترمذی دا شب براعت دی شان وچ پورا باب بننا دسدا ہے، سنیاں بریلویاں دا وہی عقیدہ ہے جڑا امام ترمذی دا عقیدہ ہے۔ حضرت ابن ماجہ بھی میں پیش کرنی ہے، دے وچ بھی اللہ دی قسم کتاب الصلاح دے اندر پورا چیپٹر امام ابن ماجہ نے پیش کیتا جدا نام اے ہوئی رکھیا سیم باب ما جاء فی لیلۃ النصف من شعبان۔ پتہ چلیا ابن ماجہ دا بھی اوہی عقیدہ سی جو اج دے بھولے پالے مسلماناں دا عقیدہ ہے۔ میں قربان جاواں کتاب میرے ہاتھ وچ، حدیث میرے سینے وچ، ترمذی شریف صفحہ نمبر 187 دارالسلام عرب شریف دا چھاپا، حدیث نمبر 739 پیش خدمت ان عائشہ ام المؤمنین رضی اللہ تعالی عنہ قالت فقدت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لیلتا فخرجت فإذا هو بالبقیع فقال النبی صلی اللہ علیہ وآلہ وأصحابہ وسلم اکنت تخافین ان یحیف اللہ علیک ورسولہ فقلت یا رسول اللہ علیک الصلاة والسلام انی ظننت انک اتیت بعد نسائک فقال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم ان اللہ جل جلالہ ینزل لیلۃ النصف من شعبان الى السماء الدنیا فیغفر لأکثر من عدد شعر غنم قلب او کما قال شعبان المعظم دا مہینہ آ گیا۔ قاری صاحب بہت شکریہ، توڑے بچیاں دی خیر ہوئے، جیوں دے وزدے رہو۔ میں قربان جاواں میرے آقا کریم علیہ السلام اپنی بیوی حضرت اما عائشہ صدیقہ سا گناہگار مومنہ دی روحانی ماں دے حجرے وچ تشریف لے آئے۔ رات او ہوئی سی جڑیا رات آن والی ہے، رات ہوئی سی جڑی اج رات آن والی ہے۔ شعبان المعظم
محرم دی 15ویں رات اما جی عائشہ صدیقہ دی باری سی آپ دے گھر میرے آقا نے شب بازی کرنی سی اما فرماندیاں نے جدوں سو گئے ادھی رات نو میں دیکھیا فقط تو رسول اللہ سرکار کائنات نو میں اپنے بستر تو گم پایا میں تلاش وچ نکلی فخرج تو کہندیاں نے میں حجرے چوں باہر نکلی لبدیاں فَإِذَا هُوَ بِالْبَقِيعِ جدوں صحابہ سرکار نو لبدے سن سرکار نو ہے کہ لب لیندے سن کیونکہ مصطفیٰ دے وجود دے پسینے دیاں خوشبوواں دس دیاں سن اللہ دا باہی عرشاں دا راہی اس رستے تو گزرے اما جی عائشہ صدیقہ ارشاد فرما دیاں نے میں ٹونڈ دی ٹانڈ دی جنت البقیع وچ پہنچ گئی حضور دیاں خوشبوواں سنگ دیاں نبی کریم علیہ تحیت و تسلیم لو میں مسلمانہ دے قبرستان وچ موجود پایا اما جی عائشہ صدیقہ فرما دیاں نے سرور کائنات نے میرے ول مسکرا کے فرمایا تے استفسار کیتا اکنتی تخافین ان یحیف اللہ علیک ورسولہ عائشہ تو کی سمجھیا کہ تیرا رب تے تیرا رسول اللہ تے دا رسول تیرے تے ظلم کرن گے آقا جی نہیں میں تے بس اتنا گمان کیتا انی زننتو انکا اتیتا بعد نسائکا منو انج لگا جے میں تسی کسے ہور بی بی دے حجرے وچ تشریف لے گئے ہو مصطفیٰ کریم نے مسکرا کے فرمایا عائشہ جاننی ہے میں تیرے حجرے چو نکل کے جنت البقیع وچ کیوں آیا ہاں کیونکہ یہ جڑی بختاں والی رات آئی ہے نا ان اللہ ینزل لیلۃ النصف من شعبان تو کہنے کولوں بنائی ہے میں ترمذی پہ بھرنا مصطفیٰ پاک فرماتے نے ینزل لیلۃ النصف من شعبان الی السماء الدنیا اللہ اپنی شان دے مطابق نزول اجلال فرماندے اس رات دیاں نوری ساتاں وچ اللہ پہلے آسمان تے جلوہ فگن ہوندا ہے ترجمہ انج کر لو اللہ آن تو پاک جان تو پاک اترن تو پاک چڑھن تو پاک ورود تو پاک نزول تو پاک انج کہہ لو اللہ دیاں رحمتاں ہجوم کر کے جڑا نیلا ٹوکرا سانو آسمان دا نظر آوندا ہے اللہ دا کرم کٹھا ہو کے ایتھے آ جاندا ہے تے حضور فرماندے نے فیغفر لی اکثر من عدد شعر غنم قلب نے فرمایا قبیلہ بنو قلب جیڑا بکریاں بہت پالدا ہے اس قبیلے دیاں بکریاں دے جسماں تے موجود بالاں دی تعداد نالوں ود کے اس نورانی رات اندر میرا رب میرے گناہگار امتیاں نو اپنے گناہگار بندیاں نو جہنم دی آگ تو آزادیاں عطا کر چھڑ رہے پھر کیوں نہ گئی اللہ بڑا مہربان اللہ بڑا مہربان اللہ چھتی چھتی کہی جاؤ یار ٹائم میرا مکی جا رہی ہے اللہ بڑا مولا بڑا مہربان بولو نا اللہ بڑا تم کریمت تیرے نالوں اور کریمت ود کوئی نہیں تم کریم اے میرے کان چ آواز پئی ہے کسی نے کیا ہے کیا بات ہے اچھی آواز نال سپیکر دی آواز دی پتہ تو میں نے سنیا نہیں جننے بھی کیا ہے میں متھے تے ہاتھ رکھ کے کہنا تیری کیا بات ہے یار کریمت تیرے نالوں اور کریمت ود کوئی نہیں میرے گناہ محدود نے لیکن تیرے کرم دی حد کوئی نہیں اللہ بڑا مہربان بولو نا مولا بڑا ایک باری زور لا کے
ایک نہیں دو نہیں تین باری یہ جملہ سارے نے کہنا ہے تے اگلی تقریر سنو گے پھر تسی اللہ بڑا نے اللہ ہاں اللہ بڑا قربان جاواں میرے تے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت بی بی عائشہ صدیقہ دے سامنے شب برات دیاں شاناں بیان کیتیاں قبلہ میں اگلی گل بھی پیش کر دیواں گپاں نہیں مار کے جاواں گا حدیث دیاں کتاباں جو جڑے بندے کہندے نے شب برات کولوں بنائی گئی او تواڈی توجہ چاہواں گا قبلہ اے میرے ہاتھ وچ کتاب مشکات المصابیح یہ کہہ سکتے ہو تو اونچی آواز نال کہہ لو سبحان اللہ دارالکتب العلمیہ بیروت دا چھاپا 4 اجزاء تے مشتمل سیفی صاحب قبلہ 2 جلداں دی کتاب جے مشکات شریف درسی کتاب جڑی مدرسیاں چ پڑھائی جاندی ہے اے حصہ نمبر 1 2 میرے ہاتھ وچ اے دے صفحہ نمبر 254 255 تے موجود ہے جڑا بندہ گوگل تو جا کے ایپ 360 تو چیک کرنا چاہے گوگل تے جا کے چیک کرنا چاہے مکتبہ شاملہ تے جا کے چیک کرنا چاہے اے مشکات شریف دی حدیث نمبر 1305 جے یہ اتنی کی سبحان اللہ کہنی ہے تے پھر لوڑی کوئی نہیں کہن دی پھر تقریر بھی میں آپ پہ کراں گا اچھی آواز نال سبحان اللہ بھی میں آپ پہ کہاں گا کہ دل مننے سودا کھرا قبول ہوئے تے پھر سینے دا ٹیل لا کے کہنے سبحان قبلہ توجہ تے پیار نال سماعت کرنا اماں جی عائشہ صدیقہ رضی اللہ عنہا وسلام اللہ علیہا آپ ارشاد فرماندیاں نے نبی پاک علیہ السلام نے میرے والوے کیا فرمایا اتدرینا ما فی حاضی اللیلہ اے عائشہ کیا تو جاننی ہے اس رات چکی ہندے اس رات چکی ہندے مشکات پڑھ رہے ہیں حدیث نمبر 1305 پڑھ رہے ہیں سر اٹھاؤ میرے نبی پاک دی زوجہ مطہرہ نے قدم چوم کے عرض کیتا آقا وما فیہا تسی ارشاد فرما دیو اس رات وچ کی ہندے آج دے مسلمانہ دا جو عقید ہے جدا اہل حدیث حضرات اللہ دی قسم مزاق اڑان دینے چنگے پلے پڑے لکھے بندے ہو کے مزاق اڑان دینے بھولے پالے مسلمانہ دا کہن دینے انہوں نے گلہ کولوں بنائیاں وہ مشکات سنیاں بریلویاں دی لکھی ہوئی ہے مصطفیٰ پاک نے فرمایا عائشہ سن لے اس رات چکی ہندے فی ولد من بنی آدم فی حاضی السنہ وہ اس رات اندر پورے سال وچ حضرت آدم دے جنہ تیاں پترہ نے جمنا ہندہ ہے ساریاں دا ریکارڈ لکھ دیتا جان کون پیا گیندے سرکار پہ گیندے نے حدیثاں دے ضعف تے بحث ہو سکتی ہے اور قبلہ موضوع حدیث نہ ہوئے ضعیف حدیث تے بحث ہو سکتی ہے یہ کہنا جی بریلویاں نے کولوں کڑ لیاں نے شرم آنی چاہی دیئے اے کتابہ حدیثاں موجود نے میرے فی حاضی حصہ نہ پورے سال وچ حضرت آدم دیاں جتنیاں تیاں نے جتنے پترہ نے وصال کرنا ہندے جنہاں نے اپنی تیاں پترہ نو چھڑ کے جانا ہندے جنہاں نے بیوی نو چھڑ کے جانا ہندے جنہاں نے پترہ نو چھوڑ کے جانا ہندے جنہاں نے ٹریکٹراں تے ٹیوب ویلاں نو چھوڑ کے جانا ہندے جنہاں نے زندگی نو خیر بات کہہ کے جانا ہندے انہاں دا ریکارڈ اج دی رات لکھ دیتا جان لے حضور فرماندے نے عائشہ وفیہا ترفع اعمالہم وتنزل ارزاقہم اس رات دے اندر بندیاں دے اعمال اللہ وال اٹھائے جاندے نے اور اللہ دے ہاتھوں اللہ دے کولوں او دے حکم دے مطابق بندیاں دے رزق دے نازل ہون دے فیصلے فرمائے جاندے نے آج دی رات لکھ دیتا جان لے پورا سال بندے نو کی ملنے قبلہ توجہ کرو دکھ بھی لکھے جانے نے سکھ بھی لکھے جانے نے تیریاں نیک کمائیاں بھی لکھیاں جانیاں نے اللہ دا ہر حال وچ شکر کریا کر اپنے بچیاں دا رزق حرام کر کے نہ کھڑیا کر ملاوٹ کر کے دھوکا کر کے فریب دے کے رشوتاں لے جا کے اپنے بچیاں نو پالنا ہے پھر بڑے ہو کے اوئی گنڈے تے
ڈاکو تے چور رشوت خور بندے نے غریباں دا لہو چوس دینے آج عہد کریے یا اللہ سی حلام رزق نہیں کھاواں گے حلال روٹی کما کے کار کھڑاں گے حضرت مولا علی شیر خدا کرم اللہ وجہہ گزر رہے سن آپ دے کل کوڑے اتے سینے نماز دا وقت مسجد وچ رکے باہر ایک بندہ کھلوتا سی انہوں کہندے نے جوانا فارغیوں نے آکھیا جی فارغیاں فرمایا میں ذرا اندر نماز پڑھا ماں پترا توں ایس گھوڑے دا خیال رکھی ہے میرا سامان کہن لگے علی جا تسی جاؤ آپ اندر گئے نماز ادا کی تھی تے نماز ادا کرن تو بعد سوچ دے نے باہر جاواں گا یہ بندہ میرے کام آیا ہے انہوں میں 10 درہم بطور انعام دینے نے باہر آئے تے گھوڑا موجود ہے زین اتے موجود کوئی نہیں بندہ گھوڑے دی زین لے کے چلا گیا ہے حضرت مولا علی نے آسمانہ والے ویکھیا مولا تیرے رنگ میں انہوں انعام دینا چاہتا سا وہ چوری کر کے دوڑ گیا ہے آپ مارکیٹ وچ گئے زین خرید لواں دیکھیا تے اوہی زین مارکیٹ وچ ایک بندے دی دکان تے سجی ہوئی ہے آپ نے مسکرا کے پوچھیا اے جڑی زین ہے تانوں کون دے کے گیا کہ ایک بندہ بیچ گیا اکھے کنے دی اکھے 10 درہم دی آسمانہ وال ویکھ کے کہنے واہ ربا تیرے رنگ دینا تو اوننا ہی ہے پر انسان دی مرضی ہے حرام کر کے لے جائے یا حلال کر کے لے جائے خوش رہو خوش رہو ساڑھے نالوں تے ٹرکاں والے چنگے جڑے اپنے ٹرک دے پیچھے لکھوا کے تے سونے طریقے نہ لوکاں نو تبلیغ کر رہے ہوندے نے کہ نہ نصیب سے پہلے نہ نصیب سے زیادہ نہ وقت سے پہلے قبلہ جو نصیباں چ لکھیا گیا یہ ملنا ہی اللہ پاک جل شانہ دیاں رحمتاں تے یقین رکھیا کر اور خوش ہویا کر اللہ نے سانو جس حال چ رکھیا خوش اسی خوش رہیا کرو اللہ جس حال چ رکھے خوش رہیا کرو اے نہ سوچیا کرو فلانے نو اللہ نے پراڈو دے دیتی تے منوں کیوں نہیں دیتی اے بھی تے سوچیا کر اس ملک چ کروڑاں بندے ہو نے جنہاں کول سائیکل تک نہیں تینوں چنگی روٹی اللہ دیندا ہے روٹی کھا کے کہنا ہے جی اج بریانی ہوندی تے سواد آ جاندا پتہ نہیں اللہ ساڈے رزق چ اضافہ کیوں نہیں کردا اے انہاں ول وی ویکھیا کر جڑے بھکھے سو جاندے نے او جڑے پھا لا کے دنیا تو چلے جاندے نے کہ اپنے بچیاں دی دو ڈگری روٹی پوری کرن تو محروم ہوندے نے اللہ دا شکر ادا کریا کرتے کیا کر کہ تیرے کرم دے صدقے میں جاواں میں کیویں تیرا شکر کراں تیرے کرم دے صدقے میں جاواں میں کیویں تیرا کراں ربا میرے تینے تیریاں عطاواں میں کیویں تیرا گرمی نال تقریر بھولنی شروع ہو گئی ہے ہن آپ ہی حساب لا لو تھوڑا جہا تسی بھی حصہ ملایا کرو کچھ نہیں ہون لگا میں کیویں تیرا شکر کراں تیرے کرم دے بابا جی سلامت رہو تیرے کرم دے صدقے میں جاواں دیتے نے تو دیتیاں نے باواں میں کیویں تیرا شکر کراں ہاتھ دیتے نے تو دیتیاں نے باواں میں کیویں تیرا شکر کراں انہاں نال میں روزی کماواں میں کیویں تیرا کراں تیرے کرم دے صدقے میں جاواں میں کیویں تیرا یا اللہ جڑا جڑا بندہ آج پڑھے نا میرے نال رل کے مولا آج رات فیصلہ کر دے پورا سال دے پڑھولے دے دانے ختم نہ ہون رات نو لوکاں نو روٹی کھلا کے اپنے بستر تے آ کے سویا کرے میں کیویں تیرا شکر کراں تیرے کرم دے صدقے میں کراں
تیرے کرم دے صدقے میں جاواں میں کیویں گنے تیریاں ظہیر جے مولا تے مکنیاں نہیں نعمتاں گنے تیریاں ظہیر جے مولا گنے تیریاں ظہیر جے مولا گنے تیریاں ظہیر جے مولا تے مکنیاں نہیں نعمتاں گنے تیریاں ظہیر جے مولا تے مکنیاں نہیں نعمتاں مک جانیاں نے میریاں شاواں میں کیویں دیرا اور باہر ایک میرا پتر ہاتھ لہرا کے پڑھ رہے اللہ تیرے ہاتھ نو سلامت رکھے پتر رات نو لوکاں نو ونڈ کے پھر اپنے بستر تے سویا کریں تے انج کیا کریں میں کیویں تیرا کراں تیرے کرم دے صدقے میں جاواں توجہ ہے سارے آندھی پیش کرن لگا نا قبلہ اس شائدار بندے نو چنگی بھی نہ لگے لیکن میں کرنی ہے کیونکہ میں ممبر رسول تے بیٹھا میں نو جڑی گل قرآن و حدیث دے مطابق لبی میں تے او قبلہ سنانی پہلے گل سن لو پھر نہ کہ پتہ نہیں کولوں کر گئے نے اپنی مرضی پتہ نہیں اپنی تھیوری سنا گئے نے اپنا نظریہ پیش کر گئے نے نہیں اے کتاب شعب الایمان 9 جلداں وچ دارالکتب العلمیہ بیروت تو چھپی ہوئی حدیث پاک دا مجموعہ امام بہقی علیہ الرحمہ دا یہ صفحہ نمبر 384 جلد نمبر 3 میں لے کے آیا یہ موجود ہے وہ جڑی میں گل سنا رہا سچیتے جی نا حضرت اما عائشہ نو سرکار خوشخبریاں سنا رہے ہیں نبی پاک علیہ السلام نے حضرت عائشہ صدیقہ نو یہ گلاں دس کے نا شب براعت دے حوالے نال پتہ کی کیتی گل جڑی ساڈے چوں گھٹ لوگاں دی جڑی عادت پائی جاندی ہوے گی سرکار نے فرمایا تأذنین یا عائشہ تأذنین فی قیام هذه اللیلہ اے عائشہ ہون دس تو منو اجازت دینی ہے کہ میں اج دی رات اللہ دی بارگاہ چ قیام وچ گزار لواں غور تے نہیں کیتی تسی چلو میں جمعہ پڑھان تاں ہی آونا نا کہ میں تانوں گل سوکھی کر کے سمجھا دیواں بھئی میں سوکھی کر کے سمجھان لگا تے تھوڑا جی آئینہ پہلے اپنے آپ نو پھر تانوں بھی کھان لگا اے جڑے منڈے ہیرے ورگیاں بیویاں چھڈ کے باہر 3-4 منڈے 125 موٹر سائیکلاں تے ٹی کردیاں کدی جناب مٹر گشت پیر محل ہو رہا ہے کدی رجانے چوک چ بیٹھے پیزے کھا رہے نے گھر بیوی بیچاری فون کر دی ادھروں سائلنٹ تے لایا ہے میں تانوں دبک بھی سکنا تسی میرے پیچھے نماز پڑھ دے ہو جمعہ پڑھ دے ہو پترو ساڈے نبی دی سنت نفل نماز پڑھن تو پہلے بھی سرکار نے بی بی عائشہ نو پوچھی ہے تیرا حق سی میں تیرے ہاں رات گزارنی سی اجازت دینی ہے کہ تیرا ٹائم میں نماز نو دے دے وا تو کہنا پیر دی جتی ہوندی ہے بیوی مننی تے ٹھیک ہے نہیں تے منا لواں گے گھٹ کے منا لواں گے او پترو اپنی بیویاں نال محبت کرنا شفقت والا سلوک کرنا ہے میرے نبی دی سنت جے ظرف ویکھو میرے آقا دا حضرات گرامی ہن اگلی عقیدے دے متعلق گل پیش کرن لگا یقیناً تسی ناراض نہیں ہوئے ہوگے میں انہاں بچیاں نو کہنا چاہنا جڑے بیویاں نو ترجیح نہیں دیندے جڑے بیویاں نو سمجھ دے کچھ نہیں 4-5 یار ادھر تے 4-5 یار ادھر کدی تاش کھیل رہے نے تے کدی پیپسی پارٹی ہو رہی ہے تے کدی ٹی پارٹی ہو رہی ہے شرم کریا کرو اپنیاں بیویاں نو بھی وقت دیا کرو انہاں دا وقت جڑے نصیب انہاں دے چ تہاڈی زندگی دے لمحات شباں دے راتاں دے لکھ دتے نے اللہ نے انہاں دا حق نہ کھاؤ انہاں دی اجازت لے کے ہو جے کام کریا کرو صدقے جاواں اگلی عقیدے دی اصلاح کرن لگا قبلہ پہلے سن لیو اے کتاب ویکھ لو زیارت کر لو تے پہلے میرے نقطے تے غور کریو قبلہ نبی پاک علیہ السلام شب براعت نو گئے نے نبی پاک صاحب مرحبا چشمے ماں روشن دلے ماں شاد کتنے ہی جمعے ہو گئے نے میں سوچدا سا یارو رون والے 2 نین نہیں نظر آوندے سبحان اللہ کہہ دیو یار جدوں تک زندگی یہ آوندے جاندے رہے
رہا کرو بندے مر جان پھر تے گلاں ہی اور ہوندیاں نے نا قبلہ پھر تے یارانے ٹوٹ جاندے نے اور رانا یوسف صاحب دی ساڈے کتنے پکے دوست سن لیکن چلے گئے قبرستان ڈیرا لا لیا قبلہ اس زندگی دے میلے نے خوش خوش رہیا کرو اپنی زندگی نو انجوائے کریا کرو اللہ رسول جل جلالہ و صلی اللہ علیہ وآلہ وسلم دے حکمہ دے مطابق تے ایک دوجے نال پیار کریا کرو چھڑ دیو لڑائیاں زندگی بڑی مختصر جائی ہے لڑائیاں دی گنجائش نہیں ہونی چاہیے زندگی وچ نبی بخش دے نام ہے گل کرن لگا بندے کہندے نے ایک قبرستان شب برات نو ٹولا بنا کے اگے اگے امام مسجد پیچھے پیچھے پورے محلے دے بندے مسلمان لا الہ الا اللہ دا ورد کردیاں ہویاں اے جڑے قبرستان جاندے نے اے بدعت او تیری مننا کہ ملا علی قاری دی مننا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت جنہوں چس دے گئے نے جملے بولے گا تاجدار ختم نبوت حضرت ملا علی قاری علیہ الرحمہ دے رسائل دا مجموعہ میرے ہاتھ چے قبلہ مکتبۃ المعروفیہ کوئٹہ پاکستان دا چھاپا عربی زبان دی 8 جلداں دی کتاب جلد نمبر 3 پیج نمبر 49 اتے موجود نہ ہوئے جو چور دی سزا میری سزا اے ہوئی حدیثاں جڑیاں میں پڑھیاں نے شارح مشکات شریف ملا علی قاری جنہ دیاں کتاباں رسائل درسی کتاباں وچ شامل نے صدقے جاواں ملا علی قاری لکھ رہے نے پیج نمبر 49 اتے التبیان رسالے دے صدقے جاواں نتیجہ کر دینے حدیثاں اے ہوئی نقل کر گئے کہندے نے ففی الحدیث دلالت الاستحباب زیارت القبور فی لیلت النصف من شعبان کہندے نے اے جڑیاں حدیثاں نے اے دستیاں نے کہ شب براعت شعبان دی 15ویں رات شعبان دی 15ویں رات قبرستان واسطے کروں نکلنا قبران دی زیارت کرنا آمنہ دلال دی سنت مبارک آئے لیکن کہندے نے مستحب استحبابی حکم مطلب کی مستحب اس عمل نو کہندے نے شرع دی اندر قبلہ جڑا عمل سرکار نے کیتا ہوئے لیکن روٹین وچ نہ کیتا ہوئے با مطابق معمول نہ کیتا ہوئے اگر معمول وچ کیتا ہوئے تو پھر موقعہ سنت ہو جاندی ہے نا جڑا عمل صحابہ نے تابعین نے سرکار نے پسند کیتا ہوئے لفظ مستحب نل تعبیر کیتا جان لے آمنہ دلال دی سنت مبارک ہے مستحب سنت غیر موقع ہے قبران واسطے جانا قبران دی زیارت کرنا شب براعت شعبان دی 15ویں شب اللہ دے حبیب گئے جنت البقیع وچ لہذا سانوں بھی جانا چاہیے قبلہ پتہ چلے آئے گلاں سی کولوں نہیں بنائیاں مصطفیٰ پاک علیہ السلام اور نبی پاک علیہ السلام دے صحابہ تے تابعین تے 14-15 صدیاں تو بزرگان ملت اسلامیہ دیاں ایک کیتے ہوئے عمل تے دسیاں ہویاں گلاں نے شعبان دی رات کی حیثیت رکھ دی ہے میرے والے ویکھیو اے کتاب دا نام جے مسند الفردوس میرے ہاتھ وچ دوسری جلد میں نال لے کے آیا میں قربان جاواں اے 6 جلداں دی کتاب مکتبۃ الوحیدیہ پشاور تو چھپی ہوئی حدیث پاک دی کتاب آثار تے مبنی کتاب سنن تے مبنی کتاب صفحہ نمبر 196 اتے حدیث مبارکہ لکھی ہوئی کتاب میرے سامنے حدیث میرے سینے اندر جنہاں نو ہجے تک چس نہیں آئی انہاں نو مزہ آ جائے گا حدیث سن کے ان ابی امامہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم 5 لیال لا ترد فیہا دعوت اول لیلت من رجب ولیلت النصف من شعبان ولیلت الجمعہ ولیلت جل عیدین او کما
दुर्रे यतीम फरमांदे ने लोगो बंदा दुआ मंगे ओदी मर्जी ओ कबूल करे या ना करे पर साल विच 5 रातां ऐसियां होंदियां जे गारंटी में हुसैन दा नाना पिया देना ओ गुनाहगार बंदा अल्लाह कोलो जो मंगी जांदा है अल्लाह अता करी जांदा है सोने लजपाला ओ रातां केड़ियां केड़ियां ने जिन्ना रातां दे अंदर अल्लाह दे हां दुआ रद नहीं कीती जांदी मुस्तफा पाक ने मुस्कुरा के फरमाया एक ते रजब शरीफ दी पहली रात दूसरी शाबान दी 15वीं रात शबे बराअत ऊंची आवाज से सुभान अल्लाह तीसरी लैलतुल जुमुआ दी वीकली आन वाली हफ्तावार आन वाली जुमा दी मुबारक रात कई बंदे साडे जुमा दी रात नो और जुमा रात नो इसाले सवाब करते हैं बुजुर्गों ते अल्लाह दी कसम देवबंदी मजाक उड़ाते हैं अहले हदीस मजाक उड़ाते हैं कहते हैं गल्लां कोलों बनाईयां ने ऐ मैं हदीस नहीं पढ़ रहा यार सरकार ने फरमाया ओ लैलतुल जुमुआ नो जुमे दी रात नो जेड़ी दुआ बंदा करदा है ना अल्लाह कबूल कर लैंदा है हुजूर चौथी ते 5वीं रात केड़ी फरमाया वलैलतुल ईदैन ईद उल फितर दी रात चौथे नंबर ते ईद उल अदहा दी रात 5वें नंबर ते सदके जावां इन्हां 5 रातां विच जेड़ी दुआ करिए अल्लाह दी बारगाह च कबूल मकबूल मंजूर हो जाती है मेरे दोस्तों ए जड़ी भागां वाली रात आ रही है अज रात अल्लाह कोलों रो रो के मंगियो बेटियां दे रिश्ते नहीं हो रहे थे अल्लाह कोलों मंगियो अल्लाह दी हां तो औलाद नहीं मिल रही थी अल्लाह कोलों मंगियो अम्मी दा ऑपरेशन होना है ते पैसे कोई नहीं अल्लाह कोलों मंगियो बीबी दियां अखां दी बीनाई कमजोर हो गई है ते अल्लाह कोलों मंगियो अज दी रात अगर नफसानी ख्वाहिशां मुंह जोर होंदियां ने ते अल्लाह कोलों तौबा करियो तौफीक तौबा मंगियो अज दी रात जो मंगना जे मंग लियो ते शायर ने कमाल तर्जमानी की थी ओ कहंदा मांग लो चश्मे तर मांग लो छड़ यार गड्डियां कोठियां एक ही मंगनियां हैं मुरब्बे की मंगने जे मंगनी हो ते अल्लाह कोलो भीजी हुई अख मंग ले मांग लो चश्मे तर मांग लो चश्मे तर दर्द दिल और हुस्ने नजर मांग लो तुसी भी कहना यार मांग लो चश्मे तर मांग लो दर्द दिल और हुस्ने मांग लो चश्मे तर मांग लो दर्द दिल और हुस्ने नजर मांग लो कमली वाले की नगरी में घर मांग लो मेरे मुरीद इरशाद कादरी साहब आए ने मेरे वाल वेखियो नाल उमर दीन साहब आए कल मैं घर मौजूद नहीं सी ते बहुत सारे तोहफे तुसी दे गए हो मैं वैसे तुहानू टाइम दिता सी लेकिन मेरे ज़हन चो निकल गया महव हो गई गल मैं माजरत खां मैं आया नहीं तुहानू मिल नहीं सकिया ते मैं दुआ करना तुसी मेरे मुरीद हो अल्लाह करे अगली शबे बरात ते तुसी ते मैं इकट्ठे मदीना शरीफ च होइए उच्ची आवाज नाल आमीन कह दियो कदी कदी सानू भी दुआ दे दिया करो यार मांग लो चश्मे तर मांग लो दर्द दिल और हुस्ने नजर मांग लो चश्मे तर मांग लो दर्द दिल और हुस्ने नजर मांग लो प्यारे आका की नगरी में घर मांग लो नहीं यार इंज कह लेने उनकी नगरी में छोटा सा घर मांग लो जेड़े बंदे दाद दे रहे हो तुहानू हाथ उठा के सलामे मोहब्बत पेश कर रहे हो उनकी नगरी में छोटा लो उनकी
نگری میں چھوٹا سا گھر مانگ لو، ان کی نگری میں چھوٹا۔ یا اللہ سانو گھر دینا ہی نہ تے قبر دی جگہ دیویں، ساڈا پکا ہی گھر مدینے بن جائے۔ کملی والے کی نگری میں گھر مانگ لو، مانگنے کا مزہ آج کی رات ہے، نوری محفل پہ چادر تنی نور کی، نور پھیلا ہوا چاندنی میں ڈوبے ہوئے دو جہاں، کون جلوہ نما۔ فرش پر دھوم ہے، فرش پر دھوم ہے وہ بدبخت جو آج محروم ہے۔ عرش پر دھوم ہے، فرش پر دھوم ہے وہ بدبخت جو آج محروم ہے۔ پھر یہ آئے گی شب کس کو معلوم ہے، پھر یہ آئے گی شب کس کو معلوم ہے، پھر یہ آئے گی شب کس کو معلوم ہے، پھر یہ آئے گی شب کس کو معلوم ہے، پھر یہ آئے گی شب کس کو معلوم ہے۔ ہم پہ لطف خدا ڈوبے ہوئے دو جہاں، کون جلوہ نما۔ کیا بات، کیا بات، کیا بات، کیا بات، کیا بات۔ نعرہ رسالت۔ ٹائم میرا مکی جا رہا ہے، دلائل میرے کو لجے ٹیر لگا ہویا ہے۔ اگلی حدیث پاک پیش کرن لگا۔ بابا جی غلام علی صاحب کہہ کے گئے نے مینوں تقریر رکوا کے، کہتے ہیں تسی مینوں بڑے پیارے لگ دے۔ تے بابا جی تسی بھی سانوں کو گھٹ پیارے نہیں لگ دے۔ اللہ پاک جل شانہ اس یارانے نو، دوستانے نو، صحبت نو، سنگت نو اپنی بارگاہ چ قبول فرمائے، کیونکہ ساڈا پیار دنیاوی حوالے نال نہیں، ساڈا پیار اللہ رسول دیاں شاناں تے عظمتاں سنن تے سنان دے حوالے نال ہے۔ میرے ہاتھ وچ کتاب کنز الامال فی سنن الاقوال والافعال، امام متقی ہندی دا شاہکار، 18 جلداں دی کتاب الرسالۃ العالمیہ بیروت تو چھپی ہوئی، جلد نمبر 8 میں لے کے آیا، صفحہ نمبر 548 اُتے اے حدیث موجود ہے۔ اے میرے ول ویکھیو، میرے ول ویکھیو، کتاب میرے ہاتھ وچ تے حدیث کتھے وے؟ حدیث میرے پڑھ کے سنا دوی ہے۔ پھر اگر کوئی بندہ کہے شب برات بریلویاں نے کولوں بنائی ہے، جواب دین جوگے ہو جاؤ گے کہ نہیں؟ قبلہ توجہ تے پیار نال سماعت کرنا۔ عن ابی قردوس رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من احیا لیلۃ العیدین ولیلۃ النصف من شعبان لم یمت قلبہ یوم تموت القلوب، کما قال سرکار فرماندے نے جس بندے نے عید الفطر اور عید الاضحیٰ دیاں دوواں راتاں نو زندہ کیتا، نالے شب برات شعبان شریف دی 15ویں رات نو زندہ کیتا، رضوی صاحب صدقے جاواں تواڈے
پنڈ والیاں دیاں محبتاں مینوں اجے تک چیتے نے تے زندگی بھر چیتے رہن گیاں آپ آباد رہو خیری سلامتی اپنے پنڈ وچ پہنچ جاؤ میں قربان جاواں مصطفیٰ پاک فرماندے نے جس بندے نے نہ تناں راتاں نو زندہ کیتا یعنی تناں راتاں نو اللہ دی بارگاہ وچ گڑ گڑاندیاں استغفار کردیاں عبادت وچ گزاریا ستا نہیں جن نے 3 راتاں اللہ دی بارگاہ وچ عبادت دے تحفے پیش کر کے جاگ کے گزاریاں لم یمت قلبہ یوم تموت القلوب اور قیامت دے دن جدوں کافراں مشرکاں بے ایماناں گستاخان خدا و مصطفیٰ دے اور جدوں دل مر جان گے اس خوش نصیب بندے دا دل زندہ ہوئے گا اس بندے دا دل زندہ ہوئے گا قبلہ میرے ول ویکھیو اے میرے ہاتھ وچ کتاب سنن ابن ماجہ شریف الریاض عرب شریف دی کمپنی دار السلام دی چھپی ہوئی ایک جلد وچ مکمل کتاب صفحہ نمبر 198 حدیث نمبر 1388 پڑھن لگا کتاب میرے سامنے حدیث میرے سینے وچ موجود ہے عن علی ابن ابی طالب اسد اللہ الغالب کرم اللہ وجہہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم اذا كانت لیلۃ النصف من شعبان فقوموا لیلہا وصوموا نہارہا فإن اللہ ینزل فیہا لغروب الشمس الى سماء الدنیا فیقول الا من مستغفر فاغفر له الا مسترزق فارزقه الا مبتلا فاعافیه الا قضا حتی یطلع الفجر او کما قال مصطفیٰ کریم علیہ السلام تو میرے دادا جی کریم حضرت مولا علی شیر خدا تاجدار حل عطا روایت کر دینے نبیان دے سردار نے فرمایا جدوں شعبان المعظم دی 15ویں رات آوے اے میرے امتیو فقوموا لیلہا وصوموا نہارہا تسی اس رات وچ قیام کریا کرو ایدے دن دا روزہ رکھیا کرو ابن ماجہ پڑھ رہے ہیں کولو نہیں گل کر رہا جڑے بندے کہندے نے جی سنیاں بریلویاں نے آج ہون شب برات کولوں شروع کر لئی میں قبلہ میں ابن ماجہ شریف پڑھ رہے ہیں یہ ساڑھی سنیاں بریلویاں دی لکھی کتاب نہیں یہ تے مصطفیٰ پاک دی حدیث پاک دی کتاب ہے صدقے جامع اپنی صفائی وچ بولنا انبیاء و مرسلین دے سنت اپنی صفائی وچ بول رہے ہیں دبکے نہیں مار رہا فرقہ واریت نہیں پھیلا رہا تانے مینے تے چیلنج نہیں کر رہا ہاتھ بن کے کہہ رہے ہیں ساڑھے واسطے نرم گوشہ رکھو اللہ دی قسمیں اسی مشرک تے بدعتی لوگ نہیں اسی مصطفیٰ دے سچے نوکر تے غلام لوگ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت حضور علیہ التحیات و تسلیم نے ارشاد فرمایا اے علی لوگانو دس دے کہ اے جڑی رات شب براعت شعبان المعظم دی نصف یعنی 15ویں رات آؤندی ہے ادھا مہینہ گزر جاتا ہے ادھا باقی ہوندہ ہے 15ویں شب براعت جدوں آؤندی ہے حضور فرماندے نے اللہ دیاں رحمتوں ہجوم کر کے آسمان اول تے اکٹھیاں ہو جاندیاں نے اللہ اعلان فرماندہ ہے الا من مستغفر فاغفر له شاہ زیب قادری میرے ول ویکھی ذرا تو مدرسے چ پڑھدا ہے نا اے جڑا الا حرف تنبیہ نہیں بلکہ جڑا حمزہ استفہامی ہے لا حرف نفی ہے لا نافیہ ہے صدقے جاواں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے ہیں اللہ دا کرم مسکرا کے زمین والیاں نو مخاطب کر کے کہندے تواڈے چوں ایسا بندہ کوئی نہیں جڑا اج دی رات ساڈے کولوں معافیاں منگ لے او تواڈے وچوں ایسا بندہ کوئی نہیں جڑا اج دی رات ساڈے کولوں بخشش طلب کرے میں اونوں معاف کر دیواں گا کوئی ایسا بندہ نہیں تواڈے وچوں جڑا رزق دے خزانے منگ لوے اسی رزق عطا کر دے وی علا مبتلن فاعافیہ کوئی مصیبتاں دا ماریا ایسا نہیں جڑا ساڈے کولوں چھٹکارے منگے نک رگڑ کے خلاصیاں منگے اسی دے دیواں گے الا قضا بیٹے قضا حرف کنایہ ہے صدقے جاواں سرکار فرماندے نے اسی طرح اللہ دی رحمت پکار دی رہندی اور اسی طرح کہندی رہندی ہے صدامہ دیندی رہندی ہے حتی یطلع الفجر ایتھوں تک کہ صبح دا ستارہ نمو
نمودار ہو جاندہ ہے طلوع فجر والا موقع مقام آ جاندہ ہے وقت آ جاندہ ہے ساری رات اے اعلانات ہندے رہندے نے ایتے حضرت مولا علی شیر خدا تو روایت سنی تسی میں ایک اور روایت حضرت مولا علی تو سنان لگا لیکن اے جڑی روایت ہے اے حضرت مولا علی تو روایت ہے لیکن اے دے وچ عمل جڑا میں سنان لگا نا اے عمل میرے آقا دے بڑے نواسے علی تے بطول دے جگر دے ٹکڑے امام حسن مجتبی بحر رحمت کا کنارہ ہے حسن ابن علی بحر رحمت کا کنارہ بحر رحمت کا کنارہ ہے حسن ابن علی بحر رحمت کا کنارہ تھکے نہ بیٹھ کے میری تقریر سنیا کرو جے میری تقریر سننی ہوندی ہے قمر زمان صاحب میرے ول ویکھیو میری تقریر انج سنیا کرو جویں انجان ڈرائیور نال پہلی سیٹ تے بیٹھ کے نہیں سفر کریدا کہ ہن وی ٹھکی تے ہن وی ٹھکی انج تقریر سنیا کرو الرٹ ہو گئے بحر رحمت کا کنارہ کئی بندے ہجے بھی نہیں مسکرا سکے ہجے بھی انج کر کے بیٹھے نے جویں میں تواڈے مربے دا حصہ کھا گیا او ظالمو ظلم نہ کریا کرو او ہسیا کھیڈیا کرو یار مسلمانوں اللہ دے گھر وچ بیٹھے ہو ایتھے تے آکڑ چھڈیا کرو انشاءاللہ میں نہیں اودوں تک ایتھوں ٹوپیوں جانا نہیں جدوں تک میں تانوں سیدھے تیر طرح مومن نہ کر دیتا چھڈو آکڑا شکرا مسکرا کے مصطفیٰ دے دوترے نو سلام کرو بحر رحمت کا کنارہ بحر رحمت کا کنارہ آباد رہو بحر رحمت کا کنارہ بحر رحمت کا حسن ابن علی ہے بے سہاروں کا سہارا ہے حسن ابن علی بے سہاروں علی بے سہاروں اس کے صدقے ہی تو جیتی ہے محبت لوگوں اس کے صدقے ہی تو جیتی ہے محبت لوگوں کون کہتا ہے کہ ہارا ہے حسن ابن علی ہاں کون کہتا انشاءاللہ سواد آ جائے گا اے روایت تسی زندگی چ پہلی مرتبہ سننی ہے اے میرے ہاتھ وچ کتاب القول البدی فی الصلاۃ علی الحبیب الشفیع امام اجل امام محمد بن عبد الرحمن السخاوی علیہ الرحمہ 9ویں صدی ہجری دے معروف امام 10ویں صدی ہجری دے پہلے عشرے وچ انہاں دی وفات ہوئی ہے صدقے جاواں اے کتاب دار الیسر اور دار المنہاج اے دوویں قبلہ گورنمنٹ آف سعودی عرب دے ادارے نے ایک کتاب سعودی اے حاجی صاحب توجہ کریو اے جا کے چھان بین کر لیو مدینہ شریف چو ایک کتاب مل دیجئے اور قبلہ ایک کتاب سعودی گورنمنٹ دے زیر اہتمام چھپی ہوئی ہے اے دے صفحہ نمبر 414 اور 415 تو میں پڑھن لگا جناب طاؤس یمانی کہندے نے ایک دہاڑے نبی پاک علیہ السلام دے نواسے حضرت امام حسن مجتبی سرکار نال ملاقات ہوئی سألت الحسن ابن
علی رضی اللہ تعالی عنہما وسلام اللہ وصلاۃ اللہ علیہما اللیلۃ السق کہندے نے میں سق والی رات سواد کاف تشدید والی یعنی جس رات وچ رجسٹر اللہ دی بارگاہ چ عملاں والے پیش کیتے جاندے نے میں اودے بارے حضرت امام حسن نو بطول دے پاک بیٹے نو پوچھیا وَأَنِ الْعَمَلِ فِيهَا نال پوچھیا تسی کی کردے ہو سانو کی کرنا چاہیے حضرت امام حسن تڑپ کے مسکرا کے بولے بھئی بیلیا میری گل سن لے میں پتہ کی کرنا جدوں میں شب براعت آندی ہے آنا اجعلھا اثلاثا میں اس رات نو 3 حصیاں وچ تقسیم کر لینا وا فثلث انا اصلی علی جد النبی میں رات دا ایک تیسرا حصہ اپنے نانا جی اللہ دے حبیب تے درود پڑھنا وا سلام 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 میرے نبی کی ذات پر درود ہم ہو صلی علی صلی علی بابا جی تسی خوش ہو گئے میری تقریر تھا بول پہ گیا آباد رہو ہر غم تو آزاد رہو صلی علی حبیبنا صلی علی صلی علی ظہیر کے لب کھلے مسرتوں میں غم ڈھلے ظہیر ان کے لب کھلے راحتوں میں غم ڈھلے راحتوں میں غم ڈھلے ان کی بات پر درود ہو جے تے اندروں آواز آوے کہ میں نوں بولنا چاہیے او بندہ بول لوے صلی علی میں انڈیا دے بارڈر تے نارووال عشاء تو بعد 1.5 گھنٹہ خطاب کر کے آنا ہے تے تسی آج چھٹی کرنی ہے تے جناب جا کے پوریاں کٹ کے کھانیاں نے اپنی حالت دیکھو تے میری حالت دیکھو چھڈو آکڑ یار صلی علی محمد درود ہو درود حضرت امام حسن مجتبہ فرمان دینے پھر باقی دا جڑے 2 حصے نے نہ تہائی حصے 1 تہائی حصہ فرمایا استغفر اللہ میں اللہ کو لوگ گناہاں دی معافی منگدا رہنا توبہ کردا رہنا حالانکہ میرے امام حسن مجتبہ گناہاں تو محفوظ نے انہاں دے ذمے گناہ بھی کوئی نہیں وہ پھر بھی معافیاں منگ دے رہے حد ہو گئی یار اساں سر تو لگ کے پیرا تک گناہاں چلے پڑے پھر آکڑ کے کرسیاں تے بے کے لوکانوں وکھانے اللہ دی عزت دی قسم ہے میرا ایمان ہے گناہ میرے امام سید حسن پاک دے قریب بھی نہیں آ سکتا لیکن پھر بھی آپ استغفار کر دینے حضور تیسرا حصہ رات دا تیسرا تہائی حصہ کی کر دے فرمایا ارکع فیہ و اسجد میں اس تیسرے حصے وچ تیسرے تہائی حصے وچ میں اللہ دی بارگاہ چ رکوع کرنا وا میں سجدے کرنا وا حضرت طاؤس یمانی ہاتھ چوم کے کہندے نے بس سونیا پتہ لگ گیا کہ تسی شب براعت کنج مناندے ہو تے کنج گزاردے ہو لیکن سونیا سانو اینی گل دس دے کہ ما ثواب من فعل ذالک جڑا بندہ یہ کام کرے گا انہوں ثواب کی ملے گا امام حسن مجتبہ فرمان لگے میں کی دسوں تینوں ثواب اوہی دسنا وا جڑا میرے بابا
علی نے دسیا میرے بابا علی نے کولوں نہیں دسیا سرور کائنات کولوں سن کے دسیا حضرت شارع کریم علیہ السلام نے ارشاد فرمایا سی جیڑا بندہ انج رات گزارے گا شب براعت جیڑا اللہ دی بارگاہ چ توبہ کر دیاں رکوع تے سجدے کر دیاں میرے تے درود پڑھ دیاں سلام بھیج دیاں گزارے گا کتب لہ من المقربین اللہ دے ہاں انہوں اج دی رات اللہ دے مقربین وچ لکھ دیتا جائے بور تے نہیں ہو رہے دو چار منٹ اٹھتے چلے گئے تے برداشت ہو جائے گا ہجے ویسے 6 منٹ پے نے گل اٹھتے چلی جانی ہے تے شب براعت چونکہ اس مسجد ایدگی ویسے انتظامیہ نے کوشش کی تھی لیکن میں پہلے وقت دے چکے اسی وعدہ کر چکے اسی ورنہ اج دی رات تواڈے نال گزر دی بہرحال وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے تین چار حوالے میں لے کے آیا آپ احباب دی خدمت چ رکھنے نے فرسٹ آف آل ایک گل ذہن چ رکھو قبلہ اسی سنی بریلوی لوگ ساڈے چ فرقہ واریت پھیلان والے بندے نہ ہون دے برابر نے بہت تھوڑے اسی جی اور جی نے دو دے قائل ہاں لیکن ساڈے تے اعتراض ہے کہ شب برات انہاں نے حلوے کھان لی بنائی ہے انہاں نے حلوے کھان لی شب براعت بنائی ہے میں قبلہ کتاباں جو پیش کرن لگا کہ شب براعت اج دے سنی بریلوی لوکاں دی ذاتی اختراع یا کتاباں چ کوئی گل ملدی ہے اے میرے ہاتھ وچ کتاب ہے لطائف المعارف علامہ امام ابن رجب حنبلی علیہ الرحمہ دی کتاب ہے 8ویں صدی ہجری دے امام 8ویں صدی ہجری دے اے جڑے بندے کہندے نہیں جی ہندوستان جو بریلی تو چلیا سارا کچھ آ 50 سال پہلے جی شب برات منانی شروع کیتی حلوے پکانے شروع کیتے انہاں بندیاں نو آئینہ وکھان لگا بھولے بھالے مسلماناں نو بدعتی قرار دین والےو فرقہ واریت نو چھڈو لوکاں نو جین دیو کسے پاسے تے کھلون دیو اے کتاب ہے جی لطائف المعارف اے پیج نمبر 162 تے بیروت تو چھپی ہوئی کتاب ہے میری ذاتی لائبریری دی کتاب 162 نمبر صفحے تے میں جو لکھیا ہے وہ پڑھ کے سنان لگا اگر کوئی بندہ عربی پڑھ سکتا ہے زبراں زیراں تو بغیر تے قبلہ ایتھے آ جائے میری طرفوں اجازت ہے لکھ دے نے کہ حضرت خالد بن معدان اور لقمان بن عامر تابعین وچوں نے وغیرہما اور انہاں تو علاوہ بھی بہت سارے تابعین کہندے نے شب براعت پتہ کینج مناؤندے سن یلبسون فیہا احسن ثیابہم نویں نکور سونے تلے ہوئے صاف ستھرے کپڑے پاؤندے سن وَيَتَبَخَّرُونَ خوشبوواں سٹ دے سن بولی جائیو وَيَقْتَحِلُونَ اکھاں چ سرما پاؤندے سن بریلی جو چلے آ جی شب برات نو تے بریلی والیاں نے حلوہ کھان لی بنا دیتا اے 8ویں صدی ہجری دا بابا ہے 8ویں صدی ہجری دا وہ پہ لکھ دے کہ تابعین شب براعت کنج مناؤندے سن اکھاں چ سرما پاؤندے سن وَيَقُومُونَ فِي الْمَسْجِدِ لَيْلَتَهُمْ تِلْكَ پھر اسی طرح ساری رات اللہ دی بارگاہ چ مسجد چ جا کے محو قیام رہندے سن اور اگے فرماندے نے اسحاق بن راہوی انہاں دا قول ہے کہ فی قیامہا فی المساجد جماعتن لیس ذالک ببدعۃ کہندے نے مسجداں چ شب برات نو کٹھے ہونا اور جماعت نال نمازاں پڑھنیاں اے بدعت نہیں جے اس گل تے کاشف پتر بولنا چاہیے سی تانوں ہاں پھر تسی کہندے جی ساڈے مولویاں نے سانو ساری عمر ایہی دسیا جی
کہ الف اللہ چمبے دی بوٹی سانو اگے کھڑیا ہی نہیں تسی انگلی پھڑاؤ انشاءاللہ تانوں اوتھے تک کھڑیا جائے گا جتھے تک عالم پہنچ دے نے توجہ ہے ساریاں دی اچھا ممکن ہے کوئی بندہ اہل حدیث مسکرا کے کہے تے عالماں نو اسی مندے نہیں نعوذ باللہ یہ بھی گمراہ سن جن جو کہندے نے تسی بھی گمراہ اے تواڈے بابے بھی گمراہ تیری نظر چ اے تے گمراہ نہیں نا اے تے اہل حدیثاں دی کتاب ہے قبلہ فتاوی ثنائیہ پرانا چھاپا میرے کول موجود ہے میرے کول 2 جلداں نے ممکن ہے دیاں زیادہ بھی ہن سرگودا تو چھپی ہوئی فتاوی ثنائیہ اے جڑے علامہ مولوی ابو الوفا ثناء اللہ امرتسری صاحب نے نا 1948 عیسوی وچ انہاں دی وفات ہوئی ہے انہاں نو شیخ الاسلام کہندے نے نہیں یقین آندا تے کتاب دے اوتے لکھیا ہویا ویکھ لو اے اوتے لکھیا ہویا جی اہل حدیثاں دا عالم شیخ الاسلام فرقہ واریت نو ختم کرن واسطے گل کر رہے ہیں کہ لوکاں نو جین دیو اہل حدیث حضرات دا شیخ الاسلام فتاوی ثنائیہ سرگودا تو چھپی ہوئی پہلی جلد اس کتاب دی صفحہ نمبر 656 بریلی تو ایک بندے نے عبد الماجد نے سوال بھیجیا مفتی ثناء اللہ صاحب نو میں جو لکھیا ہے وہ پڑھ کے سنا رہے ہیں 15ویں شب شعبان کو کیا شب قدر کا کوئی ثبوت ہے میں تو دیکھ کے پڑھ رہی ہوں اس شب کو ثواب جان کر تلاوت یا عبادت کرنا کیسا ہے یعنی قدراں والی رات وہ تے ہے یہ جڑی رمضان دے آخری عشرے چوندی ہے یہ جڑی شعبان دی 15ویں رات ہے یہ بھی والا قدراں والی رات ہے سوال کر رہے ہیں مفتی ثناء اللہ امرتسری نو وہابیاں دے مفتی تے اس رات ثواب سمجھ کے تلاوت کرنا یا عبادت کرنا جائز ہے جواب جو لکھ رہے ہو پڑھ رہے ہیں جواب لکھ رہے ہیں اہل حدیثاں دے عالم کہندے نے اس رات کے متعلق ضعیف روایتیں ہیں اے بابا موضوع روایتاں نہیں کہہ رہا من کڑت نہیں ہن تے توپ چ گولا رکھ کے سارا ہی بریلویاں ال سٹ دیندے نہیں کولوں بنائیاں او یاد رکھو ضعیف روایت کولوں بنائی نہیں ہوندی موضوع روایت کولوں بنائی ہوئی ہوندی ہے اے بابا اہل حدیثاں دا باپ کہہ رہا ہے کہ اے دے متعلق موضوع نہیں ضعیف روایتاں ملدیاں نے اگلا جملہ کلیجے تے ہاتھ رکھ کے سنیو لکھ دے نے اس دن کوئی کار خیر کرنا بدعت نہیں ہے ہن دسو تہاڈی من لئیے یا تہاڈے اس بزرگ عالم دی من لئیے تسی کہندے ہو مسیتاں وچ نہیں وڑنا اونج کہندے نے سارا سال مسیتاں وچ جاؤ لیکن اس رات کہندے نے طارق جمیل صاحب بھی کہندے نے کوئی ثابت نہیں تے قبلہ جڑیاں کتاباں جو میں پڑھ رہا یہ کوئی اسی آپ تیار کیتیاں نے یہ پریس ساڈے اپنے نے یہ اسی آپ لکھیاں نے آگے ویکھو لکھ دے نے بلکہ بحکم انما الاعمال بالنیات موجب ثواب ہے یعنی جڑا بندہ انما الاعمال بالنیات کے اعمال ڈیپینڈڈ ہوندے نے نیتاں اتے جڑا بندہ اس نیت نال اللہ دی عبادت کرے گا اللہ انہوں ثواب عطا کرے گا اہل حدیث حضرات دے امام ساڈے اماماں نو گالاں کٹ دے نے لیکن اے قبلہ انہاں دا اپنا امام علامہ ابن تیمیہ انہاں دی کتاب مجموع الفتاوی ابن تیمیہ بہت بڑی شخصیت انہاں دی 8ویں صدی ہجری دا اہل حدیثاں دا امام روستے نہیں گئے میرے نال میں فرقہ واریت نو ہوا نہیں دے رہا میں تے پیار تے تقریر ختم کر دینی ہے ثبوت دے رہا قبلہ کہ گلاں اسی کولوں نہیں بنائیاں 8ویں صدی ہجری دا بندہ تے اہل حدیثاں دا شیخ الاسلام اے وی اور اے دی گل مندے نے اپنے سگے کسے چاچے تائے دی منن تے پاویں نہ منن اس بندے دی گل اہل حدیث حضرات مندے نے فرقہ واریت نہیں پھیلا رہا قبلہ اے کتاب میرے ہاتھ چ 37 جلداں دی کتاب جے بیروت تو چھپی ہوئی جلد نمبر 23 صفحہ نمبر 131 اتے ایک بندے نے سوال کیتا کہ شعبان دی 15ویں شب نماز پڑھنا کیسا یعنی نفل پڑھنے کیسے علامہ ابن تیمیہ نے اگوں جواب دیتا اذا صلی الانسان لیلۃ النصف وحدہ او فی جماعت خاصہ
کہ بندہ نماز پڑھے شعبان دی 15ویں رات نو پاویں کلا پڑھ لوے تے پاویں جماعت نال پڑھ لوے. اے جڑے بندے کہندے نے نفل نماز جماعت نال نہیں پڑھی جا سکدی، یہ تے ویسے سنیاں بریلویاں دا بھی اختلاف ہے، لیکن میں حوالہ پیش کر رہا قبلہ. کہندے نے جڑا بندہ نماز ادا کرے شب براءت دیاں نوری گھڑیاں وچ پاویں کلا پاویں با جماعت پڑھے کما کان یفعل طوائف من السلف فہو احسن، یعنی اونج کرے جویں بزرگ اسلاف دے گروہاں نے کیتا ہے. کہندے نے ماڑا کام نہیں، ہوا احسن، یہ چنگا کام ہے. ہن دسو اہل حدیث حضرات تہاڈی منیے یا تہاڈے 8ویں صدی ہجری دے اس امام دی منیے؟ قبلہ توجہ کرنا، اسی رپھڑ والے لوگ نہیں، اسی پیار والے لوگ ہاں. قبلہ توجہ تے پیار نال آخری گل سماعت کرنا. اسی اس رات نو کیوں مسجداں چ اکٹھے ہونے ہاں؟ اسی آتش بازی دے خلاف ہاں. حلوہ کوئی پکاوے پکا کے غریباں مسکیناں نو کھلاوے تے فبیہا نہ کھلاوے تے ساڈی طرفوں کوئی فتویٰ نہیں. اس رات نو لوکی اپنیاں تیاں نو کپڑے لے کے دیندے نے، اے چنگے رواج نے پترو، ماڑے رواج نے. انہاں راتاں وچ لوگ صدقہ و خیرات کردے نے، ختم شریف دلاندے نے، چنگا رواج ہے. ماڑے بندیاں نو چنگی روٹی لب جاندی ہے. لیکن حضرات قطع نظر انہاں ساریاں چیزاں دے اسی شب براءت نو تاں مسجداں وچ جانے ہاں کیونکہ اس رات دا تعلق رحمت خدا نال بھی ہے، شفاعت مصطفیٰ نال بھی ہے. ایتھے کتاب ہن کتاباں دے نیچے آ گئی، میں نہیں کٹدا، بس تانوں یقین ہے میں کتاب چ پڑھن لگا. تفسیر الکشاف سورۃ الدخان دی افتتاح وچ لکھیا ہویا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام شعبان دی 13ویں رات اللہ دی بارگاہ چ روئے، عرض کیتا مولا میری امت میرے سپرد کر دے، میری امت دی بخشش کر دے. فرمایا پیارے حبیب اساں تیری امت دا تیسرا حصہ تینوں دیتا، ہن خوش ہو جا. سرکار پھر روئے، عرض کیتا مولا میری امت، فرمایا 2 حصے تینوں دیتے ہن تے من جا. عرض کیتا میری امت، رب نے فرمایا جا محبوبا اساں تیری ساری امت نو بخش دیتا. یعنی 13ویں 14ویں 15ویں رات سرکار دعاواں منگدے رہے. پہلی رات 13 نو یہ گل کی تھی تے ایک حصہ امت دا مل گیا، پھر 14ویں رات نو گل کی تھی تے بیٹے تو 2 حصے مل گئے. پھر جدوں 15ویں شب اے جڑی رات آ گئی ہے پاکاں والی قبلہ، اس رات شب برات وچ سر سجدے چ رکھ کے دعا منگے. اللہ کریم نے ساری امت دا وعدہ کر لیا. ہن آخری حوالہ قبلہ توجہ کریو، یادگار بنا دیواں گا اج دی تقریر نو اللہ رسول دے فضل نال. اے میرے کول کتاب ہے مظہر العجائب، لاہور شہر رنگ روڈ تے میرے مریداں دا گھر عمران قادری دا. 15 دن پہلے انہاں نے مینوں تقریر واسطے بلایا تے تقریر تو بعد مینوں ایک عالم نے اوتھے کتاب پیش کی تھی، علامہ اختر حبیب اختر صاحب سلمہ نے UK انگلینڈ تو چھپی پرانے بزرگ دی کتاب. قبلہ کتاب کا نام مظہر العجائب. سورہ فاتحہ دی مختصر تفسیر، بڑی پیاری تفسیر. اے دے صفحہ نمبر 100 اتے ایک گل لکھی ہوئی جڑی پڑھن لگا. معراج والی رات اللہ دی بارگاہ چ حضور نے عرض کیتا مولا میری امت میرے سپرد کر دے، میں چاہنا کل قیامت دے دن میری امت دے گناہاں دے راز تے بھید نہ کھلن، میری امت دے لوکاں دے سامنے شرمندہ نہ ہون. مولا کرم کر میری امت مینوں دے دے، میں اپنی امت دا حساب خود لواں. اللہ دی رحمت چھو مٹھی. فرمایا پیارے حبیب اسی تیری ہر گل مننے ہاں کیونکہ اسی تے قرآن وچ کہیا ہے والا سوف یعطیک ربک فترضی. محبوبہ سی بہر حال تینوں راضی کرنا ہے، لیکن تیری امت دا حساب تینوں نہیں دینا. تو ساڈے معاملات ساڈے سپرد رہن دے مولا. وجہ فرمایا کیونکہ تو بھی بندہ ہے نا، یہ تیرے امتی بھی بندے ہی نے نا، اور بندے بندیاں کولوں حساب لے بھی نہیں سکدے، بندے بندیاں نو حساب دے بھی نہیں سکدے. حساب لیندا رب ہی سونا لگدا ہے.
بندے حساب دیتے ہی سونے لگ دینے مولا وجہ فرمایا اس واسطے پیارے حبیب اگر قیامت دے دن میدان حشر وچ اپنے گناہگار امتیاں دا تو حساب لمیں تو بھی مخلوق ہیں وہ بھی مخلوق نے اگر انہاں دا حساب تیرے وال ود گیا تو پریشان ہوئے گا اگر تیرا کھاتا انہاں وال ود گیا تے وہ پھڑے جان گے اے دے پر عکس میں تے خالقاں میں تے مالکاں منو حساب لین دے جے انہاں دا کھاتا میرے وال ود گیا میں بخش دیواں گا کہ جے میرا کھاتا انہاں وال ود گیا میں جنت کادے لئی بنائی ہے میں انہاں نو جنت عطا کر دیواں گا عرض کیتا مولا میری امت دا حساب کنج لویں گا فرمایا پیارے حبیب اسی تیاں پتراں تو پاکاں لیکن تیرے نال وعدہ رہیا اسی تیری گناہگار امت دا حساب انجے ہی لواں گے جویں کوئی شفیق باپ اپنیاں تیاں اپنے پتراں دا حساب لیندا ہے میں قربان جاواں اس رات وچ حضور نے ساڈی بخشش دا مطالبہ اللہ دی بارگاہ وچ کیتا اس رات اسی بھی پھر حضور تے درود و سلام پڑھاں گے قبلہ میرے مصطفیٰ کریم دی بخشش نال ہی جدوں کے چھٹکارے ہونے نے آؤ پھر کیوں نہ اج حضور دا بوا مل لئیے تے کہہ لئیے سانو دوزخ دی آگ تو بچا اے رب دے حبیب سونیا سانو دوزخ دی سونیا سانو دوزخ دی آگ تو بچا سانو دوزخ دی آگ تو بچا رب دے حبیب سونیا سانو دوزخ دی آگ تو بچا رب دے حبیب سونیا سانو کملی چ اپنی لوکا سانو کملی چ اپنی لوکا اے رب دے حبیب سونیا سانو کملی چ اپنی لوکا مان رکھیا سی دنیا چ سونیا ظہیر جے گندیاں دتوں مان رکھیا سی مان رکھیا سی رکھیا سی دنیا چ سونیا ظہیر جے گندیاں دتوں سین ماڑیاں نو اج وی تو لا اے رب دے حبیب سونیا سانو کملی چ اپنی لوکا سانو کملی چ اپنی محمد شہباز قادری ساڑے مرید نے کافی دیر تو بعد تشریف لے آئے نے اللہ پاک جل شانہ تواڈی سب دی حاضری قبول و منظور فرمائے میں بھی سفر جانا ہے تجھ بھی اپنے کماں کاراں تے قبلہ جانا ہے اللہ پاک جل شانہ تانوں بھی خیریت نال لے جائے مینوں بھی خیریت نال لے جائے رات نو جتھے جاگو گے حضور دی سنت سمجھ کے استغفار کرو گے دعاواں کرو گے میں احکر العباد نو بھی اپنی خصوصی دعاواں یاد رکھنا وما علینا الا